اللہ رب العالمین نے انتہائی خوبصورت گھڑیاں پرکیف نورانی لمحات ساڈے نصیب وچ لکھے، ورنہ پہلیاں راتاں دی طرح یہ رات بھی ساڈی ہن بسترے چ ہوندے دوستاں بیلیاں کول بیٹھے ہوندے۔ یقیناً اللہ پاک دا بے پناہ لطف و کرم ہویا، اسیں اللہ کریم جل شانہ و اتم برہانہ دے گھر چ بیٹھ کے ذکر خدا بھی کر رہے ہیں، ذکر مصطفیٰ بھی کر رہے ہیں۔ اس واسطے یاد رکھیے 10:15 ہو گئے، انشاءاللہ تعالیٰ 11:15 تک آپ اپنی محفل نو ختم کر دیں گے۔ اس وقت تک انتہائی توجہ نال انتہائی محبت نال جس طرح پہلے تسی حضور دے ذکر نو سماعت فرمایا، دائیں بائیں اگے پیچھے اٹھنا بیٹھنا اندر باہر آن جان تو بہتر ہے کہ پرسکون طریقے نال بیٹھ کے سرکار مدینہ علیہ السلام دا ذکر سماعت فرمائیے۔ اللہ کریم تواڈی میری اج دی حاضری قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین التین والماء ارسلہ الی الناس کافۃ بشیرا ونذیرا عالما حیا قیوما سمیعا بصیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح من تزکا آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، پڑھو وسلم علیک یا۔ درود و سلام پڑھنے تو محسوس ہو رہی ہے کہ تسی شدید تھکاوٹ دا شکار انی تھک گئے نے، تو پھر بہتر ہے پاپا دعا خیر کر لیے تاکہ تسی جلدی جلدی بسترے چ بیٹھو یا دنیا داری دیاں جڑیاں رہ گئی نے وہ جا کے دوستاں بیریاں نال کر رہو۔ درود و سلام دی درخواست پیش کیتی ہے، میرا حکم نہیں میرے پروردگار دا حکم ہے۔ میری تے عرض سی میں تے قرآن دی آیت پڑھ کے اپنے وقت جگائے نے، اور قادر مطلق نے درود و سلام پڑھنے دا حکم ساری دنیا نو ساری کائنات دے انساناں نو ارشاد نہیں فرمایا، فقط صاحب ایمان لوگ۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، یعنی درود و سلام پڑھن دا حکم صرف صاحب ایمان لوگاں واسطے، بے ایمانہ واسطے نہیں۔ تے اگر اس بات تے یقین ہے کہ الحمدللہ سانو اللہ نے ایمان دی دولت عطا فرمائی ہے، تو پھر صاحب ایمان تے درود پڑھ دینے۔ تساں تھوڑی جی سستی کیتی ہے، سستی چھوڑ کے بڑی محبت نہ گج وج کے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کدل محبوبہ سارا دن پھرن غریباں دے جھولی پھیلاؤ، اللہ دی بارگاہ چ بیٹھے خوش نصیبوں منگ لو، کرم ضرور ہو جائے گا۔ تو کریمی و رسول تو کریم، صد شکر کی ہستے میانے دو کریم، مطلب ساڑا رب بھی کریم ہے، ساڑے رسول بھی بڑے کریم نے۔
تے ساڑھے وقت جاگے اسی کریم ذات دے گھر چ بیٹھ کے کریم نبی دا ذکر پہ کرنے آؤ تے کنجوسی کس بات دی پڑھیے کدی لے محبوبہ سارا دن پھرن غریباں دے آواز نہیں آئی مل کے پڑھیے کدی لے محبوبہ سارا دن پھرن غریباں دے ساڈے ول وی موڑ مہارا ساڈے ول وی موڑ مہارا دن پھرن غریباں دے ساڈے ول وی موڑ مہارا دن پھرن غریباں دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فری حق فری حق فری حق فری حق فری ساڈے ول وی موڑ مہارا دن پھرن غریباں دے آمد نسائی چمہ پیر تڑے لب کھل بوسن جدہ توں آسے جدہ توں آسے میرے دل دی ماندڑی کوٹھڑی دیو در کھل ویسے جدہ تو آسے جڑی گزری رات میں اجڑی دی دکھ بھل ویسے جدہ تو آسے ناشاد میں کملی کو جڑی کو دکھ بھل ویسے جدہ تو آسے ناشاد میں کملی کو جڑی کو لگ مل ویسے جدہ تو آسے ساڑھے ولوی موڑ مہارا دن پھرن غریباں دے پڑھیے کدی لے محبوبہ سارا کدی لے پھرن غریباں دے دن پھرن غریباں دے بڑی حسرت آئی تڑے بوئے تے متھا ٹیک دا مر جا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بڑی حسرت ہے سونا تڑے بوئے تے متھا ٹیک دا مر جا پینڈا دوریاں دا نال ہنجواں دے وط میچ دا مر جا تیڑے عشق دا بال کے مچ سونا میں تے سیکدا مر جاوا ہوے وقت اخیر تے مکھ تیڑا میں تے ویکھدا مر جاوا بسی رضا سناویں جا کے میریاں عرضاں سناویں
جا کے میریاں ایسا بابرکت ماحول ہے سرکار دے غلامو ایک نات تسی دوسری نات جا پہنچے مگر میں پھر بھی وہی جملے پڑھنا چاہنا کدی لے محبوبہ سارا دن پھرن غریباں دے نہیں معامل منگ دی سبحان اللہ میں تے پیدل ویسا مینوں لے چل سونے نالے تیرے جوڑے صاف کرن دی خاطر میڈے حاضر سر دیوالے جے کوئی پوچھے تے کولوں جڑی کون کنگالے سردار بس یہ نایا کھدوی میرے اٹھا دی چروالے ساڑھے والوی موڑ مہارا دن پھرن غریباں دے کدی لے محبوبہ سارا کدی لے محبوبہ سارا دن پھرن غریباں دے ہر ویلے تانگا یار دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت ہر ویلے تانگا یار دیا جڑا سونے دی تانگ لے کے بیٹھا اچھی بولے سبحان اللہ ہر ویلے تانگا یار دیا تیرا نام وظیفہ دل دا تے دم دم نال پکاویں ہر ویلے تانگا یار دیا بیٹھی رو رو کاگے اڑارا فالا پاوا تے میں قاصد بھیجا میرا تھی گیا حال بیمارا سرکار بنا ہن جیون کوڑے میرے دل وچ درد ہزاراں غلام فریدا میں تیرو مائی وے جویں وچھڑی کونج کتارا ساڈے والے وی موڑ مہارا دن پھرن غریباں دے کدی لے محبوبہ سارا کدی لے محبوبہ سارا دن پھرن غریباں دے میں ویکھاں میرا یار نہ ویکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت میں ویکھاں میرا یار نہ ویکھے جے میں نہ ویکھاں تے ویکھے ایڈے لیکھ کتوں چنگے میرے سونا وچ ویکھن دے ویکھے یار تا تیرے من وچ وسدا تینوں ایویں پین بھلیکھے غلام فریدا بوئے یار دے مریے او ویکھے یا نا ویکھے خواجہ غلام فریدا بوئے یار دے مریے او ویکھے یا نا ویکھے
साडे वल वी मोड़ मुहारा दिन फिरन गरीबां दे कदी ले महबूबा सारा दिन फिरन गरीबां दे नारे तकबीर कदर जुमला उशाकान मुस्तफ़ा मुहिबान औलिया अज दिस इंतहाई पुरकैफ नूरानी वजदानी बाबरकत बाज़मत बारिफ़त महफिल ज़िक्र मुस्तफ़ा जमा अल फरीद कॉन्फ्रेंस तो साडा ईमान औलिया दा जिक्र होवे या अंबिया दा जिक्र होवे सूफिया दा जिक्र होवे या सुलहा दा जिक्र होवे दर हकीकत जिक्र मुस्तफ़ा ही है क्योंकि जिन्हों जो कुछ मिलया दर मुस्तफ़ा तो मिलया जो इनायत हुई मेरे करीम आका अलैहिस्सलातु व तस्लीम दे तसद्दुक नाल हुई साडे इमाम आला हज़रत फरमाते ने ला व रब्बुल अर्श जिसको जो मिला उनसे मिला अरे बटती है कौनैन में नेमत रसूलुल्लाह की। तो मेरे करीम आका अलैहिस्सलातु व तस्लीम दे प्यारे प्यारे गुलामों अल्लाह तुहाडी हाज़री कबूल फरमाए जिस मुहब्बत नाल जिस अकीदत नाल जिस चाहत नाल साडे मेज़बान नौजवानों ने तुसीं इश्तिहारात में देख चुके हो नाम लैन की ज़रूरत नहीं बहरहाल जितने भी हुजूर दे गुलामां ने मिल के इस बाबरकत महफिल का इनेकाद फरमाया या जिसने भी दामे दिरमे सुखने इस पाक माहौल पाक महफिल हिस्सा पाया सब वास्ते दिल दियाँ अथां गहराइयां नाल दुआ करना कादर मुतलिक सब दियाँ अजमतें इज्जतें रिज़क घरबार बरकतां और इजाफे नसीब फरमाए। हज़रात जी वकार चंद नौजवानों ने मिल के इस खूबसूरत महफिल का इनेकाद फरमाए अल्लाह करीम इन्हां दियां जवानियां सलामत रखे। याद रखिए नौजवान बंदा अल्लाह करीम की इबादत करे ना अल्लाह पाक उन्हें बड़ा प्यारा लगता। हदीस पाक तो साबित है मेरे करीम आका अलैहिस्सलातु व तस्लीम ने फरमाया उतनी इबादत ही बुढ़ा आदमी करे उतनी नौजवान करे। तो सरकार फरमाते हैं इस नौजवान आबिद नूं उस बुढ़े आदमी की इतनी फजीलत है कफदली अला साइरिल अंबिया जिस तरह अल्लाह ने मैनू सारे नबियों ते फजीलत अता फरमाई जिस तरह मेरा रुतबा सारे अंबिया तो आला फरमाया इस तरह नौजवान बंदा नेकी करे ना तो बढ़ापे की नेकी नूं इतनी फजीलत रख दी जवानी वाली नेकी। नबी रहमत अलैहिस्सलाम ने फरमाया इन्नल्लाह युहिब्बु शाब ताइब फरमाया अल्लाह उन्हां नौजवानों नाल बड़ा ही प्यार करता है बल्कि उन्होंने अपना महबूब बना लैंदा है जिहड़े खुश नसीब जवानी च तौबा कर लेंदे। जवानी दी तौबा ये रब नूं बड़ी पसंद है। दर जवानी तौबा करदन शेवा पैगंबरी दरब पीरी गुरगजालम मी शबद परहेजगार। सूफिया फरमाते ने कि जवानी दी तौबा ये नबियों का तरीका है अंबिया का तरीका है और बल्कि एक बाकमाल हदीस पाक वाले गोश गुजार करना इंशाअल्लाह ताला रूह तक उतर जाएगी। हुजूर फरमाते ने जवान बंदा सच्ची तौबा करे ना तो कादिर मुतलिक मशरिक तो लैके मगरिब तक जितने कब्रस्तान कब्र जितनी कब्र ने लखा करोड़ा नहीं अरबा खरबा की तादाद के अंदर फरमाया उसकी सच्ची उस जवान की तौबा की वजह तो अल्लाह इतना राजी होंदा है इतना खुश होंदा है कि उन्होंने सारे कब्र वालों का 40 दिन वास्ते अजाब खत्म फरमा देता है। एडी तकड़ी हदीस शायद तुम आगे ना सुनी उसी पर हुण सुभान अल्लाह बड़ा हौली बोले उची बोलो सुभान। मेरे करीम आका अलैहिस्सलातु व तस्लीम दे गुलामों जिंदे नाल रब प्यार करे जवानी दी तौबा अल्लाह नूं बड़ी पसंद है। हशर दा मैदान होना है ते सवा नेज़े ते सूरज होना है तांबे की तरह ज़मीन होनी तांबे की ज़मीन होनी बल्कि मिट्टी की ज़मीन नहीं तांबे नाल तब्दील हो जाएगी और लोगों को पसीना इस कदर आंदा होगा कि लोग अपने अपने पसीने च गरकाब होंगे पसीने दी लगामां होणगियां 70 गज तक पसीना दूर चला जाएगा किसी के गिट्टियां तक किसी के गोडियां तक किसी के नाफ तक किसी की गर्दन तक लोग पसीने से गोते खा रहे होंगे और पसीना इस कदर बदबूदार ते सख्त होगा। गालिबन हदीस मुबारक चाहता है कि अगर एक कतरा ओद पहाड़ ते गिर जाए सारा ओद पहाड़ ही रेजा रेजा हो जाएगा उसकी तपश सह ना पाएगा और अगर उस पसीने का कतरा दुनिया ज़ाहिर हो जाए तो सारी दुनिया बदबूदार हो जाए। लेकिन मेरे करीम आका अलैहिस्सलाम दे गुलाम उस मुश्किल तरीन वक्त के अंदर अल्लाह बेनियाज दे सोने माही ने फरमाया जिस जवान ने जवानी च तौबा कर ली तो अल्लाह करीम नाल लौ लगा ली अल्लाह नाल ताल्लुक जोड़ लिया ना नाशा फी इबादतिल्लाह है फरमाया अल्लाह बेनियाज उस मुश्किल तरीन टाइम के अंदर जो इतना मुश्किल पसीना इतना सख्त पसीना इतने इंतहाई ना गुफ्ताबे हालात होने ने उस जवान जिन्हें जवानी च तौबा की ते रब दा बंदा बन गया
اللہ کریم جدوں کوئی سایہ نہیں ہونا اس مشکل وقت دے اندر اس خوش نصیب جوان نو اپنے عرش عظیم دا سایہ عطا فرمائے گا۔ تو میرے کریم آقا علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں اس واسطے بھی خوشی ہوئی ہے انہاں جواناں نے بحمداللہ تعالیٰ کسے میلے جمیلے چیسا نہیں پایا، اللہ دے فضل نال حضور دے ذکر دی محفل سجائی ہے۔ میں دعا کرنا اللہ کرے اللہ خالق کائنات انہاں دی جوانیاں انجی سلامت رکھے۔ یاد رکھو جوانی ہے یہ جوانی بھی دو طرح دی ہوندی، ایک جوانی وہ ہوندی جڑی مستانی ہو گئی معاذ اللہ، چوکاں کھڑے ہو کے نشے دی نظر ہو گئی، تباہی بربادی نہ صرف اپنے واسطے، بچیاں واسطے، خاندان واسطے، پورے گاؤں واسطے، پورے علاقے واسطے تباہی۔ کدی اس موڑ تے کھڑا ہے، اس گلی تے کھڑا ہے۔ کئی جوان جی نشے دا شکار نہ بھی ہون تے خدا نخواستہ انتہائی نظراں غلاظت دا شکار ہو گئیاں، کدی اس چوک تے کھڑے ہو کے ہوٹ کر رہے نے، کدی اتھے کھڑے مذاق کر رہے نے۔ ایک تے جوانی یہ، ایک جوانی او جڑی اللہ اور اس دے رسول دے نام ہو جائے۔ پر اے جوان تھوڑے نے، اے جوان تھوڑے نے، ہیں چیدہ چیدہ کوئی، لیکن انہاں جوانیاں دا الحمدللہ اللہ اور اس دے رسول دی بارگاہ دے اندر میدان حشر وچ مول پہ جانا ہے۔ اور یہ جوانی جنہ سنبھالنی ہے ہوندے چار ایک داڑے نہیں، زندگی دے ترائے تے حصے نے، بچپن جوانی اور بڑھاپا۔ بچپن ماں باپ دے ذمے ہو گیا تے بڑھاپا دوسرے دے گل پہ گیا ہے، کسے پکڑی سوٹی نہ پکڑی مرضی والے۔ ایک جوانی ہے ایمان نال جے جوانی نو سنبھال لیا نا، جوانی دی اس چادر تقدیس تے کوئی حرف نہ آیا، کوئی کالی لکیر نہ آئی، اللہ دے فضل نال دوواں جہاناں چ کامیاب ہو جائے گا۔ دنیا دے اندر خوشخبریاں تے بشارتاں نہیں۔ حضرت سیدنا ابو طیب طاہر شافعی رحمت اللہ علیہ ایک بہت پیارے بزرگ ہوئے نے، آپ دی عمر شریف سی 100 سال تے جوانہ رنگے لگ دے سن، جوانہ طرح۔ لوگوں نے پوچھا بابا جی تواڈی صحت بڑی باکمال ہے، قابل رشک صحت دے مالک، 100 سال بھی بڑھاپا کوئی نہیں، جوانی وجہ کیسے نسخے تساں استعمال کیتے؟ بابا جی دی اکھاں چوں آنسو آ گئے، فرمایا بیٹا کوئی دوائی کوئی نسخہ کسی حکیم دے پیش نہیں ہویا، صرف ایک کوئی وجہ ہے، میں اپنی جوانی نو گناہ تو بچایا سی۔ ہن اولی جے بولو ذرا تکڑے تے بولو، اللہ کرے ہر جوان دی جوانی گناہاں تو بچ کے رسول عربی دی غلامی دے نام ہو جائے۔ میں اپنی جوانی نو گناہاں تو محفوظ رکھیا، اپنے اس جسم دی حفاظت کیتی، اللہ اور اس دے رسول دی نافرمانی چ اینو خرچ نہیں ہون دیتا۔ اللہ قادر مطلق نے ویکھ لو مینوں 100 سال وچ بھی وہ جواناں والی صحت عطا فرمائی ہے۔ تو میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دے غلاموں بحمداللہ تعالیٰ جوان طبقہ زیادہ اتنے بیٹھے ہے، تو دعا کرنا اللہ خالق کائنات انہاں دی جوانیاں دی حفاظت فرمائے، انہاں اللہ کریم منشیات تو بچائے، گلی کوچیاں کھڑے ہو کے ہر ایک دی بہن بیٹی ماں دی عزت نو سمجھن دی توفیق تے جذبہ عطا فرمائے، اور اللہ رب العالمین حضور دی سچی غلامی دا شرف عظیم نصیب فرمائے۔ مل کے بولیے ذرا آمین۔ چلو تھانوں لے کے چلنا مکہ پاک دی سرزمین تے، اوتھے بھی ایک انج دا جوان سی، اللہ فرماتا ہے قد افلح من تزکا، سمپل یہ ترجمہ ہے کہ وہ کامیاب ہو گیا جس نے تزکیہ کر لیا۔ افلاح دا معنی ہے الفوز فی الدارین، افلاح جڑا لفظ بولا ہے نا قرآن دے ترائی لفظ پڑھے ہیں، قد افلح من تزکا، بس ان دے اندر راز بہت بڑا ہے، حکمت بڑی ہے، اللہ کرے سمجھ آ جائے۔ نبی رحمت علیہ السلام تے اترن والے کلام دے اندر رب فرماتا ہے وہ کامیاب ہو گیا جس نے اپنا تزکیہ کر لیا۔ ان تزکیہ کے شہدان آئے بس صحیح دسنے تو حضور دے غلاموں افلاح اس دا مطلب مفسرین نے لکھے الفوز فی الدارین، یعنی افلاح کامیاب وہ بندہ جنہوں اللہ نے دوواں جہاناں چ کامیاب فرمایا۔ ادھوری کامیابی نہیں، سنگل کامیابی نہیں، دنیا کے اندر بڑا مالدار ہو گیا، بڑا پیسہ مل گیا، کوٹھیاں کاراں بنگلیاں دا مالک ہو گیا، لیکن آخرت بھول گیا، یہ افلاح نہیں ہے، یہ کامیابی نہیں ہے، یہ تباہی ہے۔ کامیاب وہ بندہ ہے جن دی زندگی بھی سونی ہوئے تے ان دی قبر تے حشر بھی سونا ہو جائے، دونوں جہاناں وچ کامیاب ہو جائے۔ تو یاد رکھیے من تزکا جس نے اپنا تزکیہ کر لیا، لیکن کامیابی واسطے لوگوں دیا سوچاں بڑی مختلف نے۔ کئی لوگ سمجھتے ہیں کہ شاید جن کو پیسہ بہت زیادہ ہے وہ کامیاب، کسے سمجھا جن کو علم بہت زیادہ ہے وہ کامیاب، کسے سمجھا جن دی بادشاہی تکڑی ہو کامیاب۔ تو یاد رکھیے اگر پیسے نال بندہ کامیاب ہوندہ نا تے قارون کدے ناکام نہ ہوندا، جس دے خزانے دیاں چابیاں 70 اونٹ اٹھان دے سن، 70 اٹھے، ساڑھے کو درباں خرباں دے خزانے دی چابی ہوئے تے جیب وچ پوری آ جاندی، اندازہ کروں دے خزانے دیاں چابیاں 70 اونٹ، اتنی دولت دا مالک، لیکن ناکام ہو گیا، اللہ دی نافرمانی، نبی دا گستاخ ہو گیا، زمین اچ دھن سے آج بھی تنسری حدیث سے پاک ہے۔ حضور دے غلاموں یاد رکھیے دولت نال بندہ کامیاب نہیں ہوندہ، علم نال کامیاب ہوندہ تے شیطان تو وڈا عالم ہی کوئی نہیں سی، جنہ سارے فرشتے معلم الملکوت، سارے فرشتیاں دا استاد، علم نال بھی بندہ کامیاب نہیں ہو سکتا۔
اور اگر بادشاہی نال کامیاب ہوندا تے شداد نمرود دی بادشاہی پوری دنیا تے پوری روئے زمین تے بادشاہی تباہی بربادی دا شکار ہو گئے. نمرود نے ایک لنگڑے مچھر نہیں تباہ و برباد کر دیتا, ایک لنگڑے مچھر دا مقابلہ نہ کر سکا. اندازہ فرمائیے اسی طرح بڑے بڑے ہٹلر دنیا دے اندر آئے, چنگیز خان آئے, بڑی انہوں نے ظلم و تشدد دے بازار گرم کیتے, انہوں نے سراں دے مینار بنائے تے کامیاب نہ ہو سکے. چلو قرآن دی بارگاہ پھر عرض کریے, اے اللہ دے پاک کلام اے تیسی پوسٹ مارٹم کر لیا کہ اے بندہ دولت والا بھی کامیاب نہیں, علم والا بھی کامیاب نہیں, شہرت والا بھی کامیاب نہیں, ظالم بھی کامیاب نہیں, بڑی بادشاہی والا بھی کامیاب نہیں. تے کامیاب ہے کون؟ اللہ دی قسم کھا کے گل کرنا, کامیاب وہی ہونا ہے جنہوں قرآن نے کامیاب کرا دیتا ہے. پچھلے بھی ذرا بولو نا سبحان اللہ, تھوڑا جو اور بولو ذرا جا کے سبحان اللہ. اللہ دے پاک کلام چو آواز آئے قد افلح من تزکا, کامیاب ہوئے جس نے اپنا تزکیہ کر لیا. تزکیہ دا مطلب کیا ہے؟ جن دے باطن دی دنیا من دی دنیا روشن ہو گئی. بغض و حسد, کینہ, گناہگاریاں, سیاکاریاں, حسد وغیرہ جتنیاں بیماریاں نے انہاں تو اپنے آپ نو پاک کر لیا. اور یاد رکھیے ہن سوال پیدا ہوتا ہے تزکیہ لبدا کتھوں ہے؟ اے جیڑی دولت ہے اے بازاروں مل جائے گی؟ کسے مارکیٹ, کسے کارخانے, کسے فیکٹری جو تزکیہ مل جائے گا؟ تزکیہ بازار چو نہیں ملدا. تزکیہ یا نبی دے دربار چو ملدا ہے یا کسی ولی دی بارگاہ چو ملدا ہے. ذرا سچے تکڑے ہو کے پھر بولو سبحان اللہ. یہ دولت ایڈی با کمال ہے, یہ دولت ایڈی بے مثال ہے جی بازارہ مارکیٹیں دستیاب ہی کوئی نہیں ہے. اللہ والے دی بارگاہ ہے, اللہ والے دی بارگاہ ہے. تے سلطان العارفین دی زبان ترجمہ نہ کر لئے, ایک روچی بولو سبحان اللہ. فرما دیں باج فقیراں کسے نہیں مارا, باج فقیراں کسے نہیں مارا, تے ظالم چور اندر دا مل کے بولیے سبحان اللہ. تے دوسرے مقام سلطان العارفین فرما دینے اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ جاتی ہو. تو خواج خضر دیا تیرے اندر آب حیاتی ہو, شوق دا دیوا تو وال ہنیرے تینو لبسی شے گواچی مرن تھی پہلا مر گئے باہو تا حق دی رمز پچھاتے نعرہ تکبیر, نعرہ گئے باہو تا حق دی رمز پچھاتی ہو. ان ماردہ کون ہے؟ باج فقیراں کسی نہیں ماریا, ظالم چور اندر دا ہو. اندر دی صفائی, من دی صفائی ہو گئی, تزکیہ نفس حاصل ہو گیا. اور یاد رکھے جس خوش نصیب نو دولت مل جاندی ہے ان دی روحانیت بہت مضبوط ہو جاندی ہے. پھر جسم چاہے کمزور رہے روحانیت دے اعلیٰ درجے تے فائز ہو جائے گا. لیکن اے دولت ملدی یا نبی دی بارگاہ چوں یا ولی دی بارگاہ چوں. چلو سب تو پہلے مکہ پاک تو لے کے چلنا, اتھے بھی ایک نوجوان سی
نام سی فضالہ، اپنی جوانی تے بڑا ناز سی، خوش شکل سی، بازار دے اندر چلدا سی تے لوگ ویند سن تکڑا جوان ہے، سونا جوان ہے، میرے کریم آقا علیہ السلام دے غلاموں۔ اور اس وقت چونکہ حالت کفر ہی سن، ایک عورت نال معاذ اللہ ناجائز تعلقات بھی سن، اندے نال سارا دن گلاں کردے نے، ساری رات اندے کول گزاردے سن۔ جدوں میرے کریم آقا علیہ السلام نے مکہ شریف نو فتح فرمایا نا، اس نوجوان نے سوچیا کہ مسلمانوں نے ان سانوں بڑے زخم لگائے نے تے ہین سارے اس نبی دی کمانڈرشپ دے تحت اس نبی دی غلام نے، خدا نہ خاصا اس نے سوچیا نعوذ باللہ من ذالک، کہنے لگا میں نبوت دی شمع ہی بجھا دیاں گا، نبی دا قصہ ہی پاک کر دیاں گا کہ جدوں نبی ہوئے گا ہی نہیں تے پھر ساڈی کون مخالفت کرے گا۔ اس نیت نال بغل وچ خنجر چھپا کے مسجد حرام دے اندر اتھے کھڑا ہے ایک کونے تے لک کے، سرکار دو عالم علیہ السلام اس ویلے کعبے دا طواف فرما رہے سن۔ بولی ذرا سبحان اللہ، کیسا منظر اسی کعبے دا طواف، کعبہ خود کعبے دا طواف کر رہی ہے، حضور کعبے دا طواف کر رہے ہیں۔ ان دی یہ منشا سی جو ہی نبی بے دھیانہ ہوئے گا نا توجہ بٹے گی تو میں حملہ کر دیاں گا، معاذ اللہ نبی دا سر تن تو جدا کر دیاں گا۔ یہ نہیں جانتا سی نبی تو وہ ہے جو رکھتا ہے دلوں کی بھی خبرداری، حضور تے دلاں دے راز جان دے نے نا، یہ تے شاہی کوئی نہیں جڑا نبی فرش زمین تے بیٹھ کے عرش و پاک دیاں خبراں دے سکدا ہے، وہ لکے بندے نہیں جان سکدا۔ ساڈا تے ایمان ہے کہ اس جامع مسجد الفرید دے اندر بیٹھن والے خوش نصیباں نو اج بھی گنبد خضرا دے اندر میرے مصطفیٰ جان دے، صرف ساڈا چہرہ مورا شکل ہی نہیں جان دے، ساڈے دلاں دے راز نو حضور جان دے۔ سرکار مدینہ علیہ السلام دے غلاموں، رب دے حبیب جدوں کعبے دا طواف پہ کر دینے، اللہ دی رحمتاں دی بارشاں دے اندر کونے دے اندر کوئی آڑ لے کے لکیا چھپیا آیا نوجوان فضالہ نامی دوستان یزی خنجر بغل دے اندر سی۔ اچانک جدوں سرکار مدینہ علیہ السلام گزرے، میرے لجپال نبی دی نظر کرم اٹھ گئی، سدھی فضالہ دے دل تے گئی ہے جڑا خنجر لے کے کھڑے، حضور دی نظر کرم اٹھی، بس فضالہ دا کم ہو گیا، فضالہ آگے بڑھ رہی سی حملہ کرن واسطے، میرے مصطفیٰ دی نظران دا شکار ہو گیا۔ بس حضور نے تکیا تے فرمایا فضالہ ہے، سر جھک گیا، سر جھک گیا، ہاتھ بند کے کہندے جی میں فضالہ ہوں، تے فرمایا کی پیا کرنا ہے؟ بس حضور انہوں ویکھ رہے نہیں، میرا خیال ہے خواجہ فرید رحمت اللہ علیہ دی روح بھی کی دے اس مقام دا طواف کر رہی ہے، بڑا ذوق آکھے تے میں ودے بھی چلا جانا، اچھی بولیے سبحان اللہ۔ سرکار مدینہ علیہ السلام دیا پاک نظران دے دل تے دوستان عزیز، انہوں تزکیہ حاصل پیون لے گویا سرکار نو ہاتھ بند کے رض کر دے، تیر نینا دے روک میں ماہی اسیوار جلن نہیں جوگے، تیر نینا دے روک میں ماہی اسیوار چلن نہیں جوگے، پیسی پہلی نظر مروڑے گیا، ایک قدم ہلن نہیں جو، تیری زلف دے پیچا انج کر پیچا کتے یار چلن نہیں جوگے، غلام فریدہ جو آسانڑ گزری او کتے خبر چکلن نہیں جوگے، غلام فریدہ جو آسانڑ گزری کتے خبر گلن نہیں جوگے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ بارگاہ سرکار نے فرمایا فضالہ ہے، قتل کرن دے ارادے نال خنجر بغل چھپایا سی، بس حضور دی نظرہ نے کم ہی کر چھڑیا ہے، حضور دی نظرہ نے شکار ہو گیا، جڑا نبی نو شکار کرن واسطے آیا خود تے خنجر لے کے آئے، حضور نے بس نظران دے تیر چلائے، ویکھیا بس نظر آخر نظر ہے، اٹھے تو بجلی پناہ مانگے، گرے تو خانہ خراب کر دی، اور جدوں بری نظر اپنا اثر کر سکتی ہے تے جڑی پیاری نظر ہے، خوش نظر ہے، کمال دی نظر ہے، وہ اپنا اثر نہیں بھی کھا سکتی، اچھی بولی ذرا سبحان اللہ۔
کہنے لگا جی فضالہ، فرمایا کی سوچ رہی سی اپنے دل نال کی گلاں کر رہی سی؟ نبی تو وہ ہے جو رکھتا ہے دلوں کی بھی خبرداری۔ کہنے لگا جی میں تے کھڑا ہو کے ذکر خدا کر رہی سی، میں تے ذکر خدا کر رہی سی کھڑا ہو کے۔ حضور نے فرمایا جس نیت نال آیا وہ نیت بیان کر، کس طرح آیا سی؟ بس اس وقت اکھاں چوں اتھرو ٹپ ٹپ بہن لگ پے، ہاتھ جوڑ کے عرض کردا سونیا میں تے جس نیت نال آیا تسی میری نیت بھی جان گئے ہو۔ آپ خود فرما دے نے کہ اس وقت حضور نے میری سینے تے ہاتھ رکھیا، آپ فرما دے نے اللہ دے جلال دی قسم ہے اس تو پہلا نبی ساری کائنات تو مینوں برا لگدا سی، ناپسندیدہ سی، حضور دا ہاتھ رکھن دی دیر سی، ان دی ٹھنڈک نے میرے کفر دیاں ساریاں سیاہیاں دو چڑھیاں سی، کفر دور ہو گیا، حضور دی محبت جلوگر ہو گئی، ایمان دی دولت مل گئی۔ اور جڑا نبی دا سر لینا آیا سی ایمان دی دولت لے کے واپس جا رہی ہے سرکار دا غلام بن کے۔ ہن اگلی گل سنو، تزکیہ کیویں ملیا؟ اجے تے ظاہری کلمہ پڑھیا ہے نا، تے ہن اگلی گل سنو، دل دیاں صفائیاں کیویں سرکار نے کیتیاں؟ بازار وچ گزر رہے نے، اوہیو آپ دی عورت جن دے کول سارا دن گزارتے سن، راتاں گزارتے سن، جن دے نال حالت کفر چ نجائز تعلق سی، آپ گزر گئے لیکن ہن گزرے تے ہور شان نال نظراں جھکیاں ہوئیاں سن۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے نظراں تے حیا دے پہرے گاڑ دیتے، نظراں تے حیا دے پہرے سجا دیتے نے۔ فضالہ گزریا، پچھوں آواز دے کے کہندے فضالہ، آپ رک گئے، کہنے لگی اچھا سانو بلائے بغیر ہی گزر رہی ہیں، میرے نال گل نہیں کرنی، میرے نال مشورہ کر کے گیا سی، مینوں دسنا کوئی نہیں نتیجہ کی لے کے آئے؟ میرا ایمان نے کہندے سر جھکا کے فضالہ عورت وال نہیں تکیا، تزکیہ انج دا حضور نے دل صاف کیتا، دنیا دیاں ساریاں محبتاں ہی رفو چکر ہو گئیاں، دل صاف ہو گیا، تزکیہ دی دولت مل گئی۔ سر جھکا کے کھڑے، اوپر نہیں ویکھیا، پہلے جڑا اکھاں چکھاں پا کے عورت نال گلاں کردا سی ہن سر نظراں جھکیاں ہوئیاں نے، حیا دے پہرے لگے ہوئے نے، تے کہن لگی فضالہ دس تے صحیح جڑا میرے نال مشورہ کر کے گیا سی او دی کوئی خبر سنا؟ تے میں یقین نال کہنا انج ہی کہندا ہوے گا نا، اے خبر تے تیرے سامنے آ گئی۔ اکھ تے حضور نے صرف ظاہری مینوں کلمہ نہیں پڑھایا، میرے دل دیاں بھی حضور نے صفائیاں کر دتیاں نے، اے ویکھ تیرے ول ہن تکنا بھی گوارا کوئی نہیں۔ کہن لگی ہائے تو فرمایا او فضالہ ہور سی جڑا تیرے نال گلاں کردا سی، او فضالہ دنیا دار سی، کافر سی، بے ایمان سی، ہن اے فضالہ محمد عربی دا غلام بن کے آ رہی ہے۔ اچھی بولیے ذرا سبحان اللہ۔ تو میرے مدنی کریم علیہ السلام دے غلام اندازہ فرماؤ، سونے نبی نو اللہ نے مزکی بھی بنایا، معلم بھی بنایا، او مدینے دے تاجدار دی نظرانے۔ دوستانی عزیز ہن میں تانوں ہندوستان دی دھرتی تے لے کے چلنا، دو ہی جملے بولے سن، تزکیے دی دولت یا نبی دی بارگاہ چ مل دیے یا ولی دے دربار چ مل دیے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ، او تاجدار چشت اہل بہشت میری سرکار دے غلامو، جندہ پوترا مرید زہد الانبیاء ہوئے، جن دے قدماں نو چومن والا خواجہ قطب الدین بختیار کاکی ہوئے، اندازہ تے کرو او مرشد کیڑا وا کمال ہوئے گا۔ حضرت خواجہ معین پاک دی بارگاہ چ بھی ایک بندہ ایویں آیا چھری لے کے بغل دبا کے نا، تے کہنے لگا آج میں مسلماناں دے اس ولی نو ختم کر دینا ہے، انہیں ساڑھے عالم کفر چ بڑیاں دراڑاں ڈالیاں نے، آج زندہ نہیں چھوڑاں گا۔ آپ دی بارگاہ چ اور بھی خواجے بیٹھے سن، اور مرید بیٹھے سن، وہ بھی آ کے بیٹھ گیا۔ تے تھوڑی دیر بعد آپ دی نظر اٹھی نا حضرت خواجہ معین پاک دی، تے فرمایا کیویں آیا ہے؟ کہنے لگا جی مرید ہونا آیا۔ فرمایا چھوڑ مریدی، اے بغل وچ کی چھپا کے آئے؟ حضور دے غلاموں اندازہ تے کرو، جس نبی دے غلاماں دے غلام خواجہ معین پاک دی نظراں ایڈیاں با کمال نے کہ آن والے دے حالات ان جان دے نے مصطفیٰ رب نے کیڑیاں شانہ دا مالک بنایا ہوئے گا۔ اچھی بولیے سبحان اللہ۔ اس سے واسطے سکندر رہنے یہ شان ہے ان کے غلاموں کی، یہ شان ہے ان کے غلاموں کی، سردار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا یار بن دیکھے، ہر کوئی فدا یار بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا، یہ شان ہے کہ غلاموں کی۔ آواز آئے سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چاریار حاجی خواجہ مظفر۔
मोइन पाक ने जदों फरमाया ना उस आने वाले जिहड़ा बगल छुरी दबा के आप कत्ल करने की नीयत ने फरमाया तू मुरीद होने नहीं आया, जेड़ा मकसद लेके आए पूरा कर। बस इतना कहने की देर सी, आप दी नज़र का तीर सीने पे बस्त हो गया, छुरी दूर जा गिरी, सर झुक गया। आप दे कदम च हथ जोड़ के रस करदा सोना इंदी मेरे इस गले के अंदर भी अपनी गुलामी का पटा पा दियो। सरकार दे गुलामो ये तज़किये दी दौलत अल्लाह वाला दी बारगाह च मिलदी है। तज़किया एक कामयाबी दी अलामत है, बुनियाद है कामयाबी। ख्वाजा मोइन पाक, चलो फिर आप दी गल करिए। आप जदों अपने इलाके के अंदर अजमेर शरीफ तशरीफ ले आए ना, जदों मुर्शद करीम हज़रत ख्वाजा उस्मान हारवनी रहमतुल्लाह अलैह ने आपनू सनद फरागत यानी विलायत की सनद ते मोहर लगा के फरमाया जाओ अपने इलाके के अंदर, जाओ अपने इलाके के अंदर उत्थे लोगों का तज़किया करना है, तस्फिया करना है, अल्लाह अल्लाह करानी है, लोगों का ताल्लुक रब नाल जोड़ना है, शरीयत मुस्तफा दे ताबे करना है। अल्लाह दे वलियां दे आस्थाने होंदे ही इन्हां चीज़ां दे मरकज़ ने। मेरी सरकार दे गुलामों जिथों अल्लाह की गल ना मिले फिर उन आस्थाने का फायदा भी कोई नहीं। तो हज़रत ख्वाजा मोइन पाक ने पहले नवे नवे तशरीफ लाए ना, अकेले ही सन, आपने एक खैमा लगाया सड़क के किनारे नाल ते अंदर बैठे रहंदे सन। असर तो बाद ख्वाजा साहब नूं अक्सर बेशतर ही अपने मुर्शिद की बड़ी याद आती सी। तो आप दे हालात च लिखे है और बाज़ उलमा ने बयान फरमाया, यानी एक वाक़या हिकायत सबक आमोज़ है। एक हिंदू नौजवान सी बाहर पढ़न वास्ते गया सी किसी दूर दराज इलाके कई साल तो बाद आया, वो असर तो बाद निकलता सी सैर वास्ते हवाखोरी वास्ते बाहर। वो ख्वाजा मोइन पाक दे खैमे को गुजरा ना, तो हज़रत ख्वाजा मोइनुद्दीन रोंदे नजर आए। बाबा जी रो रहे सन, अंदरों आवाज़ आ रही सी सिसकियां दी, रोन की आवाज़ आ रही। एक दिन भी, दूजे दिन, तीजे दिन भी। जदों तीसरा दिन आप उन्हें रोंदिया वेख्या आपनूं ते मां नूं जाके कहन लगा, अम्मा मैं तो पढ़ने वास्ते गया सी ते वापस आया तो बाबा कोई नवा खैमे वाला है, मैनू तीसरा दिहाड़ा है, हर रोज़ गुजरना है, बाबा मैनू रोंदा नजर आ। इनकी सिसकियां दी आवाज़ मेरी कदम जकड़ लेंदी, मैं खड़ा होके सुनता रहना, सोचना कि अगर इन्हू कोई तकलीफ है, कोई दवाई लैके दी जाए, इनकी कोई मदद की जाए, तो ये बाबा क्यों रोंदा है। मां कह लगी पुत्र तू आपे जाके पूछ ले, मैं कहना बाबे को जाके पूछा तू क्यों रोना है, बाबे को जाके पूछ। जवान आदमी सी, पढ़ा लिखा सी, हज़रत ख्वाजा मोइन पाक के कदम च आ गया, कहने लगा बाबा जी तुसी क्यों रोंदे, आज तीसरा दिन मुसलसल तुहानू रोंदा सुनना, वजह की। आपने फरमाया बेटा मैं एक लंबा अरसा अपने मुर्शिद के कदम च गुजारे है, तो मैनू असर तो बाद कुछ ज़्यादा ही मुर्शिद की याद आना शुरू हो जाती, तो मैंने जो मेरी मुर्शिद की याद आती ना, मैं उनके प्यार च रोना शुरू कर देना। वो नौजवान हैरान हो गया कि मैं तो समझिया सी तकलीफ होवे तो रोया जाता है, सट लगे तो रोया जाता है, ए प्यार च रोना मैं पहली बार सुने। कहने लगा हैरानगी वाली बात है। थोड़ी देर सोचने के बाद कहने लगा बाबा जी एक मेहरबानी कर सकते हो। फरमाया बोल बेटा। कहने लगा ए प्यार वाला रोना मैनू भी दे सकते हो। हौली जे बोले, उच्ची बोलो सुभान अल्लाह। फरीद या फरीद अर्ज करता है बाबा जी प्यार वाला रोना मैनू भी इनायत कर दियो। दोस्तानिया जी इस रोन के अंदर बड़ियां बरकतां ने, बड़ियां हिकमतां ने। इस वास्ते हसन पाकिस्तान आजम चिश्ती रहमतुल्लाह अलैह फरमाते ने जेड़ी लज्जत रोमन अंदर ओ विच बयान नया वे, रोमन अंदर ओ विच बयान नया वे, रोना दिल दे मैले उतारे नाले मन दे रोग गवावे, रोना इश्क दी शान वधावे नाले रुठड़े यार मिलावे, आजम रोवण धोवण वाला कदी दोज़ख विच ना जावे। और यकीन जानो मेरी सरकार दे गुलामों जिससे रोना आ गया उससे गुनाहों को धोना आ गया। जेड़ा रोवे
उन्दा कम होवे। जवान आदमी खाजा पिया ते कदम च बैठे अर्ज करदा है बाबा जे प्यार च रोया जांदा है मुहब्बत च रोया जांदा है रोना मैनू भी अता कर दे। ते दोस्तानी अजी खाजा मोइनुद्दीन ने जवान दे चेहरे वल तकिया। अल्लाह वाले फिर दिल तक नजरां पा लेंदे ने दिल दियां गल्लां भी जान लेंदे ने। आपने वेखिया जवान सच्ची अकीदत सच्ची गल करदा है। आपने फरमाया बेटा जे प्यार वाला रोन लेनी फिर दो काम जरूरी ने। कहन लगा बाबा जी केड़े केड़े? फरमाया पहले मुसलमान हो जा फिर मेरा मुरीद हो जा। दोस्तान अजीज ओ नौजवान बाबा जी हथ बन के कहने लगा बाबा पहले मैं अपनी मां नाल मशवरा कर लवा। आपने फरमाया जा अम्मा नाल मशवरा करके आ। घर आया मां इंतजार पे कर दी वे मेरे लाल पुछ के आए बाबा क्यों रोंदा है क्यों रोंदा है? ते मां नू कहने लगा नी अम्मी बाबा अपने मुर्शद दे प्यार च रोंदा है अपने महबूब दे प्यार च रोंदा है दर्द नाल प्यार नाल मुहब्बत नाल रोंदा है। नी अम्मा मैं बाबे नाल सौदा करना चाहना। मैं बाबा जी नू पुछया बाबा मैनू भी प्यार वाला रोन दे दे। ते बाबा जी ने आखिया बेटा मुसलमान हो जाओ फिर मेरा मुरीद हो जा बैत कर निस्बत कायम कर रोन मिल जाएगा। ते कहने लगा अम्मा तेरे को पूछने वास्ते आया इंज कर लवा हाय ते काफर बेईमान आ क्या मुसलमान हो जावा? ते मां कहने लगी वे पुत्रा तू अपनी मर्जी करनी है अगे केड़ा मेरिया मर्जी ते मेरिया गल्लां ते अमल करना जा जिवें दिल कर दे। जवान आ गया बाबा जी दे कदमां दे अंदर हथ बन के अर्ज करदा है बाबा मैं रोन दी दौलत जरूर लेनी है जेड़ा रोन प्यार दे अंदर आउंदा है ओ प्यारे प्यारे ते बा कमाल आंसू लेने ने। आपने पहले कलमा पढ़ाया फिर हत्थां च हथ पकड़ के अपना मुरीद बेटा बनाया। बोलिए सुभान अल्लाह। हुण सरकार ने फरमाया ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह ने फरमाया बेटा हुण रहना मेरे कोल। कहने लगा बाबा जी गल नहीं कोई नहीं मैं तुहाडे च कदमां च रवांगा। दोस्तान अजी बाबा जी दे कदमां च रहण वाला जवान नमाजी बन गया रोज़ादार बन गया शब जिंदादार बन गया। पीर मुरीद उस खाने दे अंदर इकट्ठे रहंदे ने यानी मंजर इंज दा बनया नमाज़ां भी इकट्ठियां सहरियां भी इकट्ठियां इफ्तारियां भी इकट्ठियां तिलावतां भी इकट्ठियां दोस्तान यजी तहज्जुदां भी इकट्ठियां नवाफिल भी इकट्ठे सुन्नतां भी इकट्ठियां फराइज़ ते वाजिबात भी इकट्ठे हर वेले बाबा जी दे कदम च रहण लए। 3 महीने गुजर गए मुर्शिद नाल बेपनाह प्यार हो गया अपने मुर्शिद दा प्यार दिल दे अंदर रासिख हो गया। 3 महीने गुजरे ते ख्वाजा मुईन पाक फरमाया ओ पुत्रा तेरी मां इंतजार करदी होवेगी अज जा तेनू 3 दिनां दी छुट्टी दे दिती अपने घर चला जा 3 दिनों तो पहले वापस नहीं आना 3 दिन घर में जरूर गुजारने ने। कहने लगा बाबा जी ठीक है तुसी खुशी नाल इजाजत दे रहे हो मैं 3 दिन नहीं आवांगा अपनी अम्मा दे कोल रवांगा 3 दिनों तो बाद ही आना कोई फिक्र ते परेशानी कोई नहीं। दोस्तान यदि थैला उठाया ते चल पिया अपनी मां दे दरवाजे ते मां कोल पहुंचिया। मां ने सिर मत्था चुम्या पुत्र नू सीने नाल लगाया शाम दे साए डले ते मां ने पुत्र दे अगे खाना रखिया तकड़ियां 3 रोटियां पका के रखिया। पुत्र कई महीनों बाद आया है उस नौजवान ने पहला लुकमा तोड़िया है ते दोस्तान अजीज मुंह तक ना ले जा सकिया टप टप आंसू बहने शुरू हो गए। दोस्तान अजीज मां तो बचना चाहता सी जल्दी ना रुमाल नाल आंसू साफ कीते। मां नू कहण लगा नी अम्मी खाना उठा ले मैनू भुख कोई नहीं। मां हैरान हो गई वे मेरे लाल 3 महीने तो बाद आया है ते मैं ते शौक नाल तेरे वास्ते बड़ियां प्यारियां रोटियां घी नाल चोपड़ के पकाइयां ने खा ले। पुत्र कहण लगा नी अम्मा भुख कोई नहीं मेरा दिल खाने वास्ते तैयार कोई नहीं। मां ने ना बादिले ना खास्ता ना चांदियां भी रोटियां उठा के साइड ते रखियां ते कहंदी मेरे लाल तू ते 3 रोटियां दिहाड़ी दे अंदर 3 टाइम खाण वाला अज क्यों नहीं खा ले? ते पुत्र कहण लगा अम्मा दिल नहीं करदा। शाम दे साए ढल गए मां ने बिस्तर बनाया मेरा लाल 3 माह तो बाद घर आया आराम करेगा थोड़ी देर तक सौण की कोशिश करता रहा मगर दोस्तान अजीज नींद अखां तो कोसों दूर हो गई नींद नहीं आई। कदे करवट दाएं कदी बाएं बदली कदी सीधा लेटिया पर नींद नहीं आई। मां उठ उठ के वेंदी मेरा लाल सौ गया होवेगा पर मां जदों भी जागदी है पुत्र जागदा ही नजर आया है।
اس واسطے کیونکہ کھڑی بابا جی نے فرمایا اے نشکی جنانو میاں لگ جاندا بابا بوٹا گجراتی لکھ دے اے نشکی جنانو لگ جاندا تے سک جاندے نیو وانگ کھانیا آندے کچھ سک جاندے کچھ مک جاندے تے لوکی مار دیندے نال تانیا دے تے جدوں ہجر فراق نے لایا ڈیرا تے گھر اجڑ جاندے خان تانیا آندے محمد بوٹیا عشق دے بتے کدی نہیں چھٹ دے تے قیدی چھٹ جاندے قید خانیاں دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فری ماں جدوں بھی جاگ دی پتر بھی جاگ نہیں نظر آیا پتر نے بالآخر بستر چھوڑیا چھت تے چلا گیا دوستان یزی انتظار پیے کر دے رات کدوں گزرے گی دن کدوں ہوئے گا اے تے پھر خیال آدھے رات جی گزر بھی گئی تے ترائے دہاڑے مرشد نے اپنے تو دور کی تے جا بھی نہیں سکدا ماں نے بھی پچھے سیڑیاں دے سارے چھتے آئی تے ماں اپنے لال نو ویندیے پتر رات دے ٹائم تارے گندا نظر آیا دوستان یدی ماں نے آن کے پھر متھا چمیا سر چمیا وے میرے لال کی ہوئے تو سوندا کیوں نہیں پہلے کھانا نہیں کھایا اور سوندا بھی کوئی نہیں تے دا پتر رو کے کہنے لگا نہیں اماں سمجھ تو گل بالا تر ہو گئی ہے تو نہیں جاننی ہے میں نو کوئی روگ لگ گیا میں نو کچھ ہو گیا ہے ماں پیار کر دی رہی پتر روندا رہیا بالآخر ماں کہندی وے پترا سچی بات دسنا انہیں رون دی وجہ کی ماواں کول تے پتراں دی ڈھارس مند جاندی ہے آ جان تے جدائیاں اداسیاں دور ہو جاندیاں نے رو کے کہنے لگا نی اماں میں کی دسا مینوں تے انج لگ دے مینوں اپنے مرشد نال پیار ہو گیا ہے تے ماں نو کہنے لگا نی اماں اپنے لال نو جے زندہ ویکھنا چاہنیے دن نکلن تو پہلے جدوں فجر دی اذان آوے میرے مرشد آستانہ کھل جائے گا جا میرے پیر دیاں قدماں دی اندر تے جا کے رض کر سرکار ترائے دہاڑے میرا لال نہیں گزار سکدا تھوڑی دوری دی اندر آن دی اجازت دے دیو دوستان عظیم ماں سی آخر پتر دی آرزو تی عمل کر دیاں دوڑی فجر دی اذان آئی آستانے دا دروازہ کھلے تے خواجہ پیانو کے آپ مسلح تے تشریف فرمانے کہنے لگی بابا میں تیرے مرید دی ماں تواڈی بارگاہ چاہیاں تے آپ نے فرمایا مائی کیویں آئی ہے کہنے لگی سرکار اپنے پتر واسطے اجازت لین آئیاں اجازت دے دے حضور میرا پت ساری رات سو ہی نہیں سکیا کچھ کھایا بھی کوئی نہیں آرام بھی کوئی نہیں ساری رات انہیں اکھاں گزار دیتی تساں ترائے دہاڑے دی پابندی لگائیے وہ رات ہی بڑی اوکھی گزارے ہے اج دی رات تو انج لگدی سی جویں کئی صدیاں دی رات میرا یقین ہے جی کہندا ہے خواجہ پیا زیر لب مسکرائے تے مسکرا کے آپ نے گویا انج ہی سوچا ہوئے گا نا ابتدائے عشق خیر ہوتا ہے کیا ابھی آگے آگے دیکھیے ہوتا ہے کیا ہے اجے تے آغاز محبت ہے اچھی بولو سبحان سرکار دی بارگاہ چ اجازت نہیں فرمایا نہیں 3 دنوں تو بعد ہی آئے گا ماں پھر واپس چلی پتر تے ماں دیاں راہ وچ اکھیاں گاڑ کے بیٹھا ہن اماں آئے گی خوشخبری لے ہن آئے گی خوشخبری لے ماں آئی جلدی دوڑا جی اماں میرے مرشد پاک نے کی فرمایا پتر اجازت نہیں عنایت ہوئی آپ نے انکار کر دیتا 3 دنوں تو بعد پتر دیاں چیخاں نکل گئی رو رو کے ماں دے قدمان بار بار ماں جے پتر نو زندہ ویکھنا چاہنی تے میرے مرشد کو اجازت نہیں تو آج ہو سکے شام دے سائے ڈھلن تے تیرے پتر دی زندگی دا بھی سایہ کدے ڈھل نہ جائے اسے واسطے آج سے کہندے نے عشق دیاں اگاں نہیں
ਲਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਜੀ ਇਸ਼ਕ ਦੀਆਂ ਅੱਗਾਂ ਨਹੀਂ ਲਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਲੱਗ ਜਾਣ ਫੇਰ ਨਹੀਂ ਬੁਝਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਮਿਲ ਕੇ ਪੜੀਏ ਇਸ਼ਕ ਦੀਆਂ ਅੱਗਾਂ ਨਹੀਂ ਲਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਲੱਗ ਜਾਣ ਫੇਰ ਨਹੀਂ ਬੁਝਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਬੋਲੋ ਲੱਗ ਜਾਣ ਫੇਰ ਨਹੀਂ बुझाइया जान। अरे मकतबे इश्क के अंदाज निराले देखे उसको छुट्टी न मिली जिसने सबक याद किया लग जान फेर नहीं बुझाइया जा सारे बोलो लग जान फेर नहीं बुझाइया जा दिया इश्क दिया अक्का नहीं लाया जा दिया लग जान फेर नहीं जाया जान। इश्क दी रीत है सारे जग तू जुदा नाए राह वेखदा ना कुरा वेखदा जिथे चाहे झुका देंदा आशिक दा सर नाए काबा ते ना करबला वेखदा जे लग जान फेर नहीं बुझाइया जांदियां बोलो लग जान फेर नहीं बुझाइया जान। और चेहरा सोने पीर दा किताब सुभान अल्लाह। एडा ढिला नहीं हुन तड़प के बोलो सुभान अल्लाह। वैसे वादा खिलाफी हो रही मैं 11:15 किसी हो गए अगर आंखों तो बंद कर देना नहीं 2-4 मिनट मुका ले ऊंची बोलो सुभान अल्लाह। चेहरा सोने यार दा किताब होंदी अन नजर इला वजह का या रसूल अल्लाह चेहरा सोने यार दा किताब होंदी अरे इश्क विच किताबा नहीं पढ़ाया जा दिया इश्क विच किताबा नहीं पढ़ाया जा दिया लग जान फेर नहीं बुझाया जा दिया इश्क दिया अग्गा नहीं हो लाया जा दिया लग जान फेर नहीं बुझाया जांदियां। कहन लगा नी माए शाम तक पुत्र नूं जे जिंदा वेखना चाहनी है ते जल्दी जाना मेरे मुर्शिद दी बारगाह दे अंदर दोबारा जा हथ बन के अर्ज कर सरकार ओदा फिराक दे अंदर जलन वाला जिस्म शाम तक भस्म हो जाएगा राख हो जाएगा हुजूर मेहरबानी करो मेरे लाल नूं अपने कदमां चाण दी इजाजत मरहमत फरमा देवो। दोस्तान अजीज नाराए तकबीर नाराए रिसालत नाराए रिसालत नाराए हैदरी अल्लाह मोहम्मद 4 यार हाजी ख्वाजा कुतुब फरीद हक फरीद हक फरीद हक फरीद। चलो मेरी सरकार दे गुलामों इस मौजू लैके चलने सुल्तानुल आरिफीन दे कदमां दे अंदर छोटे ने भी इहो जुमला बोले ते मैं भी कुदरती सोच रहा सी कि सुल्तानुल आरिफीन दी ज़बानी भी इश्क वाली गल सुन लीए बोलो सुभान अल्लाह। आओ फकर दे ताजदार ने भी कलम चुकिया ते फरमा देने आशिक होवी ते इश्क कमावी दिल रखी वांग पहाड़ा हो बदिया ते हजार उड़ा में सहजामी मांग दीवारा हो
چک سوڑی چاڑے او جڑے واقف کل اسرارا سر سجدیوں نہ چکیے باہو او باویں کافر کہنے ہزارہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید سکتا رگڑا لگیا جامع محبت پین والا او نوجوان جڑا پچھدا سی سرکار میں تے سوچیا سی چوٹ لگے رویا جاندہ ہے پر پہلی بار سنیا ہے پیار چوی رویا جاندہ ہے عشق چوی رویا جاندہ ہے محبت چوی رویا جاندہ ہے ہون رات بھی روندیاں گزر گئی صبح دی پاؤ پھٹی ماں ایک وار گئی جواب مل گیا نہیں آ سکدا جی بار بیٹے نے ماں دے قدم پکڑ گئے نہیں اماں مہربانی کر جا مرشد دی بارگاہ دی اندر دوبارہ تے ہاتھ بن کے عرض کر اے میرے پیارے مرشد کریم ایک ماں اپنے بیٹے واسطے ملاقات دی خیرات لین واسطے آئیے دوستانی عزیز آخر ماں سی کلپ سی جیا ماما دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی کر دیمن قربان خزانے تے کر لین قبول گدائی ماں سی ممتا دی ماری ماں دوبارہ پتر دا پیغام لے کے جناب سیدنا معین الدین خواجہ پیا دے قدمے نے طیب بہن چازر ہوئی فجر دی نماز مکمل ہو گئی سلام پھر گیا غلام بیٹھے ہوئے نے خواجہ پیا تشریف فرما لیں دروازے وچ کھڑی ہو کے ہاتھ بن کے عرض کر دی خواجہ جی مہربانی کرو نا میرے بیٹے نو اپنے قدمے چاند دی اجازت دے دیو دوستانی عزیز آپ نے فرمایا مائی صاحب آجے او دا ٹائم باقی ہے ہاتھ بن کے کہندی ہے سرکار جے تساں اجازت نہ دیتی میرا بیٹا زندگی دی دہلیز پار کر جائے گا ہو سکتا ہے شام دا ڈھلدا سورج نہ ویکھے ڈوبدا سورج نہ ویکھے ان دی زندگی دا ہی سورج ڈوب جائے گا دوستانی عزیز خواجہ اس واسطے کشمیر دے ٹبیاں چ بیٹھن والا خواجہ بھی لکھ دے کہ قسم خدا دی پناہ خدا دی تے اوکھے زخم جدائیاں اگلے لوگ جدائیاں کولوں تے دین دے گہنے دہائیاں تے باغ بہارا تے گلزارا تے بنیارا کس کاری یار ملنے دکھ جان ہزارا تے میں شکر کرا لکھواری ماں کہہ لگی سرکار تسی لج پالو گلی لج پالو دے لگیاں دی ایتے سرکار واسے تے جنہ دے غلام ایڈے لجپال حضور کے ایڈے لجپال نے دوستانی عزیز لجپال پریتاں توڑ دے نہیں جن دی باں پھڑ دے بڑ چھوڑ دے نہیں تے جناب خواجہ پیانو جدو مان دی ممتا دی ماری ماں نے رو کے عرض کی تھی اللہ دے پیارے ولی نے مسکرا کے فرمایا مائی رونا تم واسطہ ماں دا پیش کیتے جا تیرے لال نو اجازت اپنے بیٹے نو میری بارگاہ چ بھیج دے دوستانی عزیز جتی بھی پیاری کوئی نہیں ماں دوڑی تے لال پھر ماں دی راواں تے اکھاں گاڑ کے انتظار پیا کر دے جدوں ماں آندی نظر آئی ماں دے چہرے تے مسرت و شادمانی پتر راضی ہو گیا ماں اجازت لے کے آئی آندی قدم چومے نہیں اماں دس میرے مرشد نے کی فرمایا ہے فرمایا پتر دیر نہ کر تیرا مرشد تیرا انتظار پیا کر دے جلدی
جلدی نال دوڑیا خواجہ پیا دے دروازے وچ آیا اپنے مرشد دے چہرے تے نظراں گڑ گئیاں لگ گئیاں دوستاں نے دی ہچکی بند گئی آنسواں وچوں اکھاں وچوں آنسو ٹپ ٹپ لہ بہنے شروع ہوئے او در مرید بھی رویا تے سامنے بیٹھن والا پیر بھی روندا نظر آیا خواجہ پیا نے پوچھا بیٹا جی حضور فرمایا رات ستا سی عرض کیتی نہیں سرکار نیند نہیں آئی آپ نے روک کے فرمایا میں بھی نہیں ستا فرمایا کھانا کھایا سی عرض کیتی نہیں حضور حلق تو تھلے نہیں والا اتری کوئی نہیں کھانے تو بغیر ہی رات گزاری کھانا نہیں کھایا فرمایا جی تو نہیں کھایا تو میں بھی نہیں کھایا میرے آزمانے والے مجھے آزما کے روئے ہیں خواجہ پیا دے قدمیں چاہ کے آپ نے سر رکھیا عرض کیتی حضور آج پتہ چل گیا ہے محبت اچ بھی رویا جاندہ ہے عشق اچ رویا جاندہ ہے پیار اچ رویا جاندہ ہے اور اس رون دا اللہ دے فضل نال مل پیندہ ہے پر محبت ہوئے اللہ دے ولی نال پیار ہوئے اپنے مرشد نال محبت ہوئے مدینے دے ماہی نال محبت ہوئے اپنے خدا نال اللہ دے جلال دی قسم کھا کے گل کرنا ہے ایک ایک آنسو انشاءاللہ تعالیٰ کروڑاں چ بھی نہیں آ سکتے موتی انہاں دا مقابلہ نہیں کر سکتے حضور دے غلاموں اللہ والے دی بارگاہ چ تزکیہ نفس دی دولت مل دی ہے یہ دولت بازار چ نہیں مل دی یا نبی دے دربار چ یا ولیاں دی بارگاہ چ مل دی من دی دنیا صاف ہو گئی ہے تے یاد رکھی جدوں اے دھرتی صاف ہوندی ہے نا پھر اللہ دے فضل نال آنسو آنے شروع ہو جاندے ہیں پر یہ دولت دنیا داراں کو نہیں اللہ والے کو مل دی ہے اللہ دے پیارے کو مل دی ہے اس واسطے قد افلح من تزکا اللہ والے نال جڑ کے رہو تواڈا یہ تعلق اللہ والے نال صرف نہیں جڑے گا مدینے دے تاجدار نال جڑ جائے گا حضور نال صرف تعلق نہیں جڑے گا پھر خدا نال جڑ جائے قد افلح من تزکا اللہ فرماتا ہے وہ کامیاب ہو گیا جس نے تزکیہ کر لیا جس کا تزکیہ نفس ہو گیا اے باطن دی دنیا صاف ہو گئی اے حاصل اے دولت اے با کمال عنایت حاصل ہوندی ہے اللہ دے ولیاں دی بارگاہ چ چونکہ نبوت دا ظاہری زمانہ حضور ظاہری طور تے دنیا تو پردہ فرما گئے لیکن اولیاء دا سلسلہ قیامت تک جاری ساری رہے گا دعا کرنا اللہ پاک سانو بھی محبت الہی محبت رسول محبت مرشد اللہ رون دی دولت عطا فرمائے مڑ ویکھی دن کیویں لنگ دے سرور دے آمین بجاہ